یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا۔ قوم آکھن لگی او ہارون دی بھیڑ نہ تیرا ابا گندا ہا نہ تیری اما گندی ہئی، ہمیشہ پیو خراب ہوئے تے اندے اثرات تھیندن، اما خراب ہوئے تے اندے اثرات تھیندن، تیرا ابا بھی چنگا تیری اما بھی چنگی تیرا بھرا بھی چنگا، تو تے چنگے خاندان دی تے کم کیویں ہو گیا۔ ہن چاہیدہ بی بی صاحبہ جواب دے ویہا، بی بی صاحبہ تا روزہ رکھی کھڑی ہے چپ دا، اے تو واسطے فاشارت الیہ، بی بی صاحبہ نے عیسیٰ علیہ السلام دی طرف اشارہ کیتا، این کنے پچھو، توجہ کرو، بی بی صاحبہ بولنا تا کوئی نہ ہا، اس واسطے بی بی صاحبہ نے اشارہ کیتا، این کنے پچھو، اپنے بیٹے والی اشارہ کیتا۔ قوم آکھن لگی کیف نکلم من کان فی المہد صبیا، جیرا بچہ اجن تانی ماں دی گود دے اندر دودھ پیا پیندے اون کنے کیویں پچھوں۔ مطلب ہے کچھا تو تے سارے نال استہزاء پئی کریں دی، تو سارے نال مذاقاں پئی کریں دی، آخر گود دے اندر کھیر پیون والے بچے تا نہیں علیں دے، توجہ کرو، بچے تا نہیں علیں دے۔ بی بی توجہ کرو، بی بی صاحبہ نے بزبان حال آکھیا، کیا جملہ بولیم؟ بزبان حال، بزبان کال نا، کال دا مطلب تے کچھ زبان نہ لاکھے نا، بی بی صاحبہ دا علامنا نہیں، بزبان حال بی بی صاحبہ آکھن لگی او میری قوم، او میری برادری، او میرے اتے اعتراض کرن والے ہو، واقعی گالتا ایویں ہے جیرے بچے دودھ پیندے ہومن ماں دی گود وچ ہومن پنگھوڑے وچ ہومن او نہیں ہلیندے، تو جو لیکن جیرے ویلے توجہ کرو سب جملہ پیادا، جیرے ویلے اماں دی عزت خطرے وچ پائے ونجے اون ویلے حلالی پتر چپ نہیں رہندے۔ کوئی نہیں سمجھ آیا جملہ؟ جیرے ویلے اماں دی عزت خطرے چپائے ونجے اون ویلے حلالی پتر چپ نہیں رہندے۔ اس واسطے مار کے گل کیتی، اللہ دا قرآن فرمیندے عیسیٰ علیہ السلام بول پے، قال انی عبداللہ، میں اللہ پاک دا بندہ ہمی، میں اللہ بھی نمہی، میں اللہ دی جز بھی نمہی، میں زنا تو پیدا شدہ نمہی، میں اللہ پاک دا مقرر بندہ وہاں۔ اتے نال حضراتی جملے تے بس نہیں کر گئے بلکہ اور جملے آکھی گئن، فرمیندن آتانی الکتاب، ایک وقت اسی اللہ میں کو کتابی عطا فرمے سن، وجعلنی نبیا، اللہ پاک میں کو نبی بھی بنے سن، وجعلنی مبارکن اینما کنتو، اللہ پاک جرا میں کو بابرکت بنے سن جتھا میں دا پیر اٹھائیں خیر۔ میں ایک جملہ آگیا ہوں ذرا تشریح کرنا چاہتا، بی بی مریم نے بازبان حال آکھیا بچے تو نہیں ہلیں دے، کھیر پیون والے بچے ماں دی گود وچ نہیں ہلیں دے، لیکن جڈن ماں دی عزت دا مسئلہ بن ونجے تو حلالی پتر چپ ہی نہیں رہندے۔ آگیا نا جملہ، قرآن دی آیت سن، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، اللہ پاک فرمیدن سورۃ الاحزاب 21 سپارے دے اندر، النبی اولا بالمؤمنین، اللہ پاک فرمیدن جرا میرا پیغمبر ہے او مومنے دا وہوں خیر خواہ، اللہ فرمے دے میرا محمد مومنے دا خیر خواہ، کتنا خیر خواہ، من انفسہم، انہیں دے ذات نفس کنی بھی زیادہ خیر خواہ۔ ابو بکر اتنا اپنا خیر خواہ نہیں جتنا میرے آقا ان دے خیر خواہ ہیں، اتنا عمر اپنا خیر خواہ نہیں جتنا میرے آقا انہیں دے خیر خواہ ہیں، میرے آقا سارے اپنے یاریں دے خیر خواہ، سارے مومنے دے خیر خواہ،
ایک مسئلہ تا اے بیان کیتا اگو فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اور میرے آقا دا گھر والا مومنیں دا ماما اے لفظ پکام لے میرے آقا دا گھر والا مسلمانیں دا میری میرے آقا دا گھر والا مومنیں دا میری مومنیں دا اماں لفظ پک گئے جنہیں کو آیاتاں دی ذرا توجہ کرو نکتہ رساں تو آپ اللہ پاک نے جملہ کیا النبی اولا بالمؤمنین کیا لفظ نہیں تھا لکھایا جا قرآن دے اندر النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم ہن تو عربی پڑھے ہوئے کہانی وے من انفسہم ہم دی زبیری مومنے دویں دی پئیے وازواجہ امہاتہم ہم دی زمیری مومنے دویں دی پئیے اللہ پاک نے توجہ کرو اللہ پاک نے جملے آنکھ اللہ پاک نے دو علامتاں بیان کی دل مومن بندے دیاں توجہ کرو اللہ پاک نے آیات دے اندر دو علامتاں بیان کی دل مومن بندے دیاں علماء لکھ دن گویا کہ اللہ نے انگل رکھی اللہ نے انگل رکھتے آکھے اے مومنے پہلی علامت بیان کی تھی النبی اولا بالمؤمنین من انفسہم جیرے مومن لوگ انہیں دا میرا آقا بہت بڑا خیر خواہ ہے میرے آقا انہیں دے بڑے ہمدرد پھر فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اور میرے آقا دیاں گھر والا انہیں دا میری لگ دل اللہ فرمائے دے مومن دی نشانی ایک اے ہے جو میرے آقا مومن دے ہمدرد دوجھی مومن دی نشانی جو میرے آقا دا گھر والا مومن دا میری کہاں نہیں سمجھے گا جملہ بلا ذرا کھولا ہی گال کو توجہ کرو اے لفظ پکائی بدے ہو میرے آقا دا گھر والے دا لقب امہات المؤمنین کیا کہ میرے آقا دے گھر والے دا کیا لقب ہے اللہ گناہ نہیں سیدھا امہات المومنین میرے آقا دے گھر والے دا اے لقب تو نہیں امہات الامت اچھا سنوے کرے کئی کتاب قرآن اندر تو ویسے کہے نہیں کئی کتاب نہ سن سو نہ پڑھ سو کوئی مولوی نہ لگ سی جو میرے آقا دے گھر والے دا لقب ہے امہات الامت جو امت یا میری میرے آقا دے گھر والے دا لقب کیا ہے امہات المومنین یا امہات الامت کیا لقب ہے جے اگر میرے آقا دے گھر والے دا لقب ہوئے ہاں امہات الامت تو ظاہر امت دے اندر تا کافری موجود ہیں امت دے اندر تا شرارتی بھی موجود ہیں امت دے اندر تا منافق بھی موجود ہیں امت دے اندر تا کرار تا ہندو تا سکھ بھی موجود ہیں لیکن نہ اللہ نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ میرے آقا دا گھر والا میرین مومنے دیا ہن کیا جملہ آ گیا میرے آقا دا گھر والا کہندہ میرین ججا نہیں سمجھی تھی بیا جملہ پیادا ہن جے مومن بننے تے میرے آقا دے گھر والے کو اماں مننے اے مطلب ہے جے مومن بننے تے میرے آقا دے گھر والے کو اماں مننے جے اگر اماں نہیں مننا تو پھر مومن دے وچوں نکلنے اجا نہیں سمجھی گال تو آپ اللہ نے وہاں کیا انگل رکھتے آکے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ میرے آقا دا گھر والا مومنے دا میری کہندہ میرین مومنے دیا منافقیں دیا نا کافریں دیا نا ہندو سکھ دیا نا جگر میں توجہ کر جے میں بی بی حفصہ کوں بی بی عائشہ کوں اپنی اماں منیسا تام مومن ہو سا جگر نہ منیسا تے مومن نہ ہو سا ایک جملہ اور پیادہ ختم کرو سبقوں اماں ہوندی ہے دو قسم دی ایک ہوندی ہے اماں جسمانی ایک ہوندی ہے اماں ایمانی توجہ کرو ایک ہوندی ہے اماں جسمانی ایک ہوندی ہے اماں
لفظ پکاؤ اما ایمانی جیری اما جسمانی ہوندی ہے ہوں کو سڑیندن جن دے جسم چو پوتر پیدا تھیندے اے جیری تیری میری اماں تیرے میں نے ابے نال نکاح کیتا ہا اور ان دے بعد جڑا ہے تو اساں پیدا تھیوں اے تیری ساری جسمانی اماں ہے اور میرے آقا دا گھر والیاں تیرا میرا میری ہن ایمانی کیا جملہ آکھیں کیا جملہ آکھیں کہہ میری ہن جسمانی ایمانی یہ لفظ یاد کرو ایمانی ہن اصول کچھ ہے توجہ کر اصول کچھ ہے جیری جسمانی اماں ہوئے او پہلے ہوندی ہے پتر پیچھے اندے اماں جسمانی پہلے ہوندی ہے دھی پیچھے اندی ہے اماں جسمانی پہلے ہوندی ہے اولاد پیچھے اندی ہے یہ قانون ٹھیک ہے اور یقیناً ٹھیک ہے اتے اتھاں بھی ایویں ہی ہوئی جیلے اماں بنسن ایمانی پہلے ایمان عائشہ صدیقہ وچ اوسی پہلے ایمان حبیبی حفصہ وچ اوسی پہلے ایمان خدیجہ الکبریٰ میں چاوسی پیچھے تیرے میرے میں چاوسی وہ سمجھو ہی صحیح پہلے ایمان کتا ہوسی تیرے میرے اندر یا عائشہ صدیقہ دے اندر تیرے میرے اندر یا بی بی حفصہ دے اندر تیرے میرے اندر یا بی بی خدیجہ دے اندر جیرے ویلے ساڑھا ہیں میری ایمانی تو پہلے انہیں دے ایمان دے قیل تھی سو تو تیرے میرے بچ ایمان اوسی جے انہیں دے ایمان دے قیل نہ تھی سو تو تیرے سارے چ ایمان نہیں آ سکتا کچھا پئیے پلے قطع سنا سبق ختم اجان میرا سبق آج دا ادھا ہی کا نہیں مکا ہے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب ذاتی قسم خدا دی عائشہ صدیقہ دوبارے چاکریاں ہے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب ذاتی قسم خدا دی تو پاک رسول دے گھر آئیے ہائی پاک رسول دے دادی قسم خدا دی ککھ جتنی نہیں کچھ کر سکتی اے ٹولی ابن سبا دی قسم خدا دی او پتر حلالی نہیں جرا قدر کرے نا ماں دی قسم خدا دی وآخر دعوانا الحمدللہ رب العالمین